آپریشن رد الفتنہ 3 دے تحت بلوچستان وچ آپریشن فتنہ الہندوستان دے اہم سرغنہ وزیر سمیت پنج دہشت گرد جانوں واصل۔ سیکیورٹی ذرائع دے مطابق فورسز نے پنجگور دے علاقے سرکینی تے جھیتکی وچ کارروائیاں کیتیاں۔ دہشت گرداں دے قبضے توں چار موٹر سائیکل، مشین گنز، بھاری اسلحہ تے گولہ بارود برآمد۔ دہشت گرد لٹ مار، بھتہ خوری، اغوا تے دہشت گردانہ کارروائیاں وچ مصروف سن۔ آزاد کشمیر انتخابات دے تیجے مرحلے لئی پولنگ جاری۔ باغ تے حویلی دی چار نشستاں اتے ووٹنگ، LA 14، LA 15، LA 16 تے LA 17 شامل۔ 4,60,000 توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پولنگ شام 5 وجے تک جاری رہے گی۔ نون لیگ، پیپلز پارٹی تے IPP وچ کانٹے دا مقابلہ متوقع۔ پونچھ دے پنج تے سندھوتی دے دو انتخابی حلقیاں وچ الیکشن مؤخر کر دتا گیا۔ سندھ حکومت دا نوجوان تاجر میر رضا قتل کیس اتے جوڈیشل کمیشن بنان دا فیصلہ۔ عدالتی کمیشن ویلے دی ضرورت قرار۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نوں جوڈیشل کمیشن لئی اج خط ارسال کیتا جاوے گا۔ میر رضا دی موت کیویں ہوئی؟ وجوہات جانن لئی نویں تحقیقاتی کمیٹی دا پہلا اجلاس اج ہووے گا۔ کراچی وچ سابق وفاقی وزیر و ممبر قومی اسمبلی قادر پٹیل دے دفتر اتے فائرنگ۔ کار سوار حملہ آوراں نے کلفٹن بلاک 5 وچ مرکزی دفتر اتے فائرنگ کیتی۔ پولیس دے مطابق حملے وچ کوئی جانی نقصان نہیں ہویا۔ گولیاں دروازے اتے لگیاں۔ جائے وقوع توں 9MM پستول دے پنج خول ملے۔ دفتر دے آلے دوالے لگے کیمریاں دی فوٹیج حاصل کر لیاں گئیاں۔ تے ISPR نے یوم آزادی دی مناسبت نال براہوی زبان وچ اک ہور نغمہ جاری کر دتا۔ ملی نغمہ وچ معروف گلوکار اختر چنال نے مسحور کن انداز وچ سحر انگیز سماں قائم کر دتا۔ نغمے وچ بلوچ عوام دے پاکستان نال بے پناہ عشق، سچی محبت تے تعلق واضح طور تے وکھائی دیندا ہے۔